کہہ رہے ہیں دکھیاں دے غمخار محمد آگئے دکھیاں دے غمخار ایک کو شعر پڑھنا وقت نہیں تو میں کی کما سوالہ بھی آپ پہ سونی کر دے پہ ہو بولی بھی جا رہے ہو مسکرا بھی رہے ہو تو بولو دکھیاں دے غمخار محمد آگئے نے نبیوں دے سردار نبیوں دے سردار محمد آگئے نے دکھیاں دے غمخار محمد جڑا بولے گا لطف آئے گا محمد آگئے نے دکھیاں دے غمخار محمد آگئے نبیوں دے سردار محمد آگئے نے بلائے دے ہاتھ نہیں اٹھنا چاہیے نبیوں دے سردار محمد آگئے نے دکھیاں دے غمخار محمد آگئے اور سانو کہتے ہیں کیوں کر دے ہو ملاد میں جواب دے رہے ہیں اور حوالہ دے رہے ہیں اور حوالہ ملاد کدوں ہویا تھے کیویں ہوئے اگلا حوالہ نور و نور نور و نور نورانی لگیاں چڑیاں مستیاں کعبے نوری اجتے چڑیاں مستیاں کعبے نوری اجتے چڑیاں نے کیوں بس پہ آئے سنسار محمد آگے نے دکھیاں دے غمخار محمد اللہ میری توڑی نوکری قبول فرمائے سبحان اللہ محبت آلے اندھا بھی کوئی قانون نہیں ہوگا سبحان اللہ اچھے کرو کہنے نے مقرر کرو نور و نور نورانی لگیاں چڑیاں نے مستیاں کعبے نوری اجتے چڑیاں کیوں چڑیاں نے وس پہ آئے سنسار محمد آگئے نے انہیں ایک باری میرے کہنے پڑھو دکھیاں